الحمد لله العلي الأجلل والعزة من غير زوال والصلاة والسلام على من هو سيد الجمال ونشهد أن لا لا شريك له في الملك والملكوت ونشهد أن سيدنا سيد ساداتنا أحمد الأنبياء محمد عبده ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل
فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. گزشتہ جمعے تھے اس مہینے دی مناسبت نال ہجرت دا تذکرہ کیتا گیا. امام الانبیاء سرکار دو عالم حضرت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مکۃ المکرمہ وچ اپنی دعوت دا آغاز فرمایا. آپ صلی اللہ علیہ وسلم دی کوشش کہ میں انہاں ساریاں نوں دعوت توحید اللہ دا پیغام اور اللہ دا قرآن انہاں تک پہنچا دینا.
آپ صلی اللہ علیہ وسلم مکے آلیاں نوں بھی دعوت دین دین اور مکے تو باہر جڑے لوگ مکے وچ آندے ہیں جاہلیت دے زمانے تو لوگ بیت اللہ دا حج کرن واسطے آندے ہوندے ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی دل وچ داعیہ بھی پیدا ہویا کہ مکے آلیاں دے نال نال اے جڑے لوگ باہر تو بیت اللہ وچ مکے وچ منا وچ مزدلفے وچ آندے انہان بھی بن کے میں اے اللہ دے دین دی دعوت دینا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ارادہ فرمایا کہ میں ان لوگوں ملا۔ ابراہیم علیہ السلام دعا کیتی ہے نا جس ویلے اپنے بچے اور بیوی نے چھوڑیا، انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تہوی الیہم۔ آپ دی اس دعا دا ثمر ہائی کہ لوگ آندے آپ تشریف لے گئے صلی اللہ علیہ وسلم۔ ایک خیمہ، اس خیمے میں 6 بندے بیٹھے، آپ اجازت لے کے خیمے چ داخل ہو گئے۔ وہ لوگ مدینے تو آئے سن۔ آپ صلی اللہ علیہ وسلم نے انہوں دعوت دیتی، میں اللہ دا آخری نبی ہوں، میرے تے وحی اتری ہے، میں تہن اے دعوت دیمن واسطے آیا، بت پرستی چھوڑو، قبر پرستی چھوڑو، غیر اللہ دی عبادت چھوڑو، ایک اللہ دی عبادت کرو۔ آپ نے انہوں دعوت دیتی، اللہ دی شان انہاں 6 دے 6 بندیاں نے میرے پیغمبر دی دعوت نو قبول کر لیا۔ او چلے گئے واپس مدینہ۔ انہاں 6 ونج کے مدینے وچ مختلف قبائل چ بن کے لوگوں یہ پیغام دتا، جیڑا پیغام نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انہوں دتا ہے۔ کردیاں سال گزر گیا، دوسرے حج دا موقع آیا اور انجے آن ایک خیمہ، اس خیمے میں
12 بندے نے. آپ صلی اللہ علیہ وسلم انہاں کول گئے. انہاں نال آپ نے یہ گفتگو فرمائی. انہاں بھی ایک گل قبول کر لئی. وہ واپس مدینہ منورہ پہنچے. انہاں بھی بند کے اے دعوت دا پیغام شروع کر دیتا. آہستہ آہستہ گھراں وچ، بیٹھکاں تے، چوکاں وچ، چوہرایاں وچ. چونکہ مدینے وچ یہودی رہندے ہیں اور یہودی اہل کتاب ہے، اور اے اہل کتاب باقی اقوام نو کدی کوئی لڑائی جھگڑا ہو گیا مذہبی تو وہ انہوں آکھدے ہوندے یہودی انتظار کرو انتظار، ساڈیاں کتاباں دی بشارتاں دے مطابق اس نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم دے آمن دا وقت آ چکا ہے. او آسن تے اساں انہاں دے مرید بنساں، انہاں دی اطاعت کرساں تے بعد انہاں نال رل کے تہاڈے کولو ایک ایک چیز دا بدلہ تے انتقام گھنساں. یہ گلاں تے مدینے چ یہودیاں دے مولوی، پیر، احبار، رہبان کریندے. مدینے والوں دے کن ان گلاں پہلے بھی سنتے رہتے ہیں. اتو ہن 12 بندے بن لگے. انہاں آکھیا جس پیغمبر دے بارے تساں کل تک آکھدے ہوندے ہو او پیغمبر تا آ چکے ہیں تے اساں انہاں دے مرید بن گئے. او دعوت کریندیاں کریندیاں اوس تے حضرت دے لوگ آہستہ آہستہ لوگ انہاں وچوں اس دعوت نو قبول کرن لگتا ہے. اگلے سال 73 مرد تے 2 عورتاں آئیاں اور انہوں نے اتھیں عقابہ یہ جگہ جڑے حضرات اتھے گئے ہو تے جڑے نہیں گئے اللہ ساریاں بت گھن منجے تے سارے نو اللہ حج مبرور عمرہ مبرور نصیب فرمائے. اے جتھے شیطان نو کنکریاں مرینیاں نہ تے مکے والے پاسے جڑا او وڈا پہلا شیطان ہے جمرہ. اس تو تھوڑا جہا اور تھی وہ جتھے وہ پولیس دیاں زیادہ تر گڈیاں کھلوتی ہوندیاں انہاں دے پیچھے ایک چھوٹی جہی مسجد بنی پئی. پیلے پیلا اس دا کلر ہے. ویسے عام بندیاں نو نہیں پتہ، تقریباً بندیاں نو نہیں پتہ. میں الحمدللہ وہ ویکھن گیا سا، جگہ ویکھی وہ مسجد ویکھی. اے جگہ ہے جتھے بیت عقبہ ہوئی سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک تے انہاں لوگاں بیعت کیتی سی. کسی بادشاہ نے اتھے آ کے مسجد بنائی. اج وہ باہروں باؤنڈری لگی. اے 73 بندے تے 2 عورتاں انہاں اسلام قبول کیتا، پر انہاں آکھیا سیدھی ایک شرط ہے، اسی سوڑی گل منینے ہاں اطاعت کرساں، ساڈی شرط ہی وے انج نہ ہوے کل اج تک مکے والے تہاڈے دشمن تہاڈے نال ظلم تے زیادتی پہ کریندے، کل جے کر تہاڈی تے مکے والے دی ہو ونجے صلح، اے تہاڈا قبیلہ خاندان کنبہ ہے، انج تا نہ ہو سی جے صلح تھی گئی تا وقت تسی انہاں کو لگے آسو. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں، تسی جے میں اتھے سدیندے پے ہو نا
تو ایک کم کرنا پوسنے جنجے اپنی جان تے مال تے اولاد دی حفاظت کریں دے ہو نا، اس طرح وقت تہن میری حفاظت کرنی پوسی۔ انہاں آکھیا جی اساں اپنی جان تے اولاد تے مال تو ود کے تہاڈی حفاظت کرساں۔ جدو اے عہد و پیمان ہویا آپ نے فرمایا بیعت کرو، اور پھر فرمایا مدینے والے ہو، میں جے مکہ چھوڑ کے آیوں نا چھڈے کول تبت مینڈا جیونا بھی تو سڈے نال ہو سی تے مینڈا مرنا بھی تو سڈے نال ہو سی۔ آپ نے بیعت لئی۔ او جڑا سورت ممتحنہ وچ، حالانکہ وہ بیعت بہو بعد وچ ہوئی ہے، وہ جڑی عورتاں دی بیعت دا ذکر آندا، لیکن اس بیعت عقبہ وچ شرطاں ساریاں انہیں جیڑیاں شرطاں اتھے ذکر کیتیاں گئیاں۔ اذا جاءک المؤمنات یبایعنک الا اللہ یشرکن باللہ ولا یسرقن ولا یزنین ولا یقتلن اولادہن ولا یأتین ببہتان یفترینہ بین ایدیہن وارجلہن ولا یعصینک فی معروف فبایعہن اللہ۔ بیعت دی پہلی شرط وے کہ تساں ہن اج تو بعد شرک والا کم نہ کرے سو، کیونکہ اے ساریاں ظلماں نالوں وڈا، آکھو آکھو، ساریاں ظلماں نالوں ای وڈا ظلم ہے، ساریاں گناہاں وچوں اکبر الکبائر جڑا گناہ وے او اچھا کچھ ذرا شین نی آواز دا مسیتی چ گونجے، او شرک والا گناہ وے، تے جڑا بندہ حالت شرک چ مر گیا او ہمیشہ ہمیشہ دا جہنمی ہے، اس دے جنت نو اللہ نے حرام کر دیتا ہے۔ لہذا ای کم نہیں کرنا، ولا یسرقنا، آپ نے فرمایا دعا کم ای کرنا چوری، ولا یسرقنا تریا کم کرنا زنا بھی نہیں کرنا، ولا یزنین ولا یقتلن اولادہن۔ اس زمانے اے ہائی لوگ بچی پیدا ہو گیا تب بچیاں نو من کے زندہ درگور کر دیندے ہیں، قتل کر دیندے بچیاں نو۔ آپ نے فرمایا بچیاں دا خون اے اپنی اولاد نو قتل بھی نہیں کرنا، کسے تے بہتان بھی نہیں لامنا، تے امر بالمعروف کرنا ہے، نہیں عن المنکر کرنا ہے، مینڈی اطاعت وچ کدے کوتاہی نہیں کرنی۔ اے بیعت ہوئی ہے، اے بندے مڑن لگے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا سردار بنا کے بھیجیا، ونجو تساں مدینہ منورہ وچ تہاڈے وچوں اے مصعب بن عمیر میرا صحابی اے مبلغ ہو سی تہاڈا، تے تساں ہن ون کے مدینہ منورہ وچ اسے گل دی تبلیغ کرنی ہے، لا الہ الا اللہ۔ حضرت مصعب بن عمیر ایک قافلہ لے کے مدینہ منورہ وچ پہنچے، ہن مدینہ منورہ دے ایک ایک گھر وچ لا الہ الا اللہ دی دعوت پئی ہوندی ہے۔ کریندیاں کریندیاں اوسی بھی آ گئے، حضرتی بھی آ گئے، اے یہودیاں دے قبیلے اے بھی مسلمان ہو گئے۔ جدو اے طاقت بدھن لگ پئی، مکے والے سوچ وچ پے گئے، یارو اسڈی تے تجارت
تجارت دا تعلق ملک شام دے نال ہے تے مکے تو شام جڑا رستہ ویندا او رستہ تا مدینہ منورہ تو لگ کے ویندا لہذا جے مدینے چ اے حال بن گیا سارے انہاں دے ہو گئے تبت ساڈا کے بنسی ساڈے تا رستے رک ویسن ساڈی تجارت رک ویسی لہذا کوئی طریقہ کریے تاں جے مدینہ منورہ دا رستہ کھلا رہے اتھے انہاں دا جڑا اے کام چلدا پیا ہے توحید والا اے کام رک بننا چاہیے لہذا کو تدبیر ایسی اختیار کرو انہاں وقت صحابہ تے ظلم کرنے شروع کر دیتے آہستہ آہستہ او میں کچھ عرض تھون پہلے سنا چکے ہاں پچھلے جمعے وچ اے ظلم ہوندے پینے آخر کریں دیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا مدینہ منورہ وچ ہن مدینے دی ریاست قائم ہو ویسی او ریاست مدینہ او مسلمانہ دی پناہ گاہ بن ویسی اسلام دی ترویج شروع ہو ویسی اتھوں نکل کے اسلام دوسرے ملکاں تک بھی پہنچی ایک پناہ گاہ ہونی چاہیے ایک اپنی مملکت ہونی چاہیے ایک ریاست ہونی چاہیے بس اس قوت نافذہ ہونی چاہیے تاں بن کے اساگاں کم کر سکساں جدوں اے ویل گیا پتہ لگ گیا کہ مدینہ منورہ وچ بڑے بڑے قبائل مسلمان پہ ہوں نے آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو اجازت چا دیتی میرے یارو ہن جس دی کوئی جس حیثیت نال بن سکدا ہے او اپنا آہستہ آہستہ مدینے چ ویندا رہے ہن ہجرت شروع تھی گئی ہے اس سے تو ہجرت دی ابتدا پئی ہوندی ہے اے بہت بڑا اعزاز ہے ہجرت اعلیٰ یعنی جڑا بندہ مہاجر بن گیا اج کل تک کوئی بندہ اتھوں لگا گیا پیسے کماون گیا کہ میں بھی مہاجر ہاں کوئی آدھا میں فلانے مفاد واسطے گیا اساں بھی مہاجر ہاں گل سنائے تے دل دی تختی تے لکھائے میرے بھائیو مہاجر کیڑا ہوندا بڑی فضیلت ہجرت دی بڑی فضیلت من یخرج من بیتہ مہاجرا الی اللہ ورسولہ ثم یدرکہ الموت فقد وقع اجرہ علی اللہ جڑا نکل پیا یخرج من بیتہ گھروں نکلیا مہاجرن الی اللہ ورسولہ اس ہجرت کیتی ہے کیڑی گل تو کیتی ہے اتھے جتھے راندا پیا ہائی اتھے او مشرکین دے مقابلے وچ مخالفین اسلام دے مقابلے وچ اپنا سب کچھ قربان کیتی کھلوتا ہی اس دے باوجود بھی او دین اسلام تے نہیں پہ ٹرم دیندے شاعر اسلام تے نہیں پہ چلم دیندے اے حالت ہو ونجے بات جس ویلے اتھے رمنا مشکل ہو ونجے بات او بندہ اس مقام نو چھوڑ کے دوسرے مقام تے بیندا ہے جنجے ابراہیم علیہ السلام بابل دے شہر جو نکلے نے دعوت دیندے رہنے قربانی لگ دی رہی ہے ابراہیم علیہ السلام کلیاں بھی لوگاں کول ویندے رہنے پر ابا بھی مخالف ہے قوم بھی مخالف ہے وقت دا حکمران نمرود بھی مخالف ہے بات پیو گھروں آکھدا نکل ونج میرے گھروں بہجر نی ملیا چنگی مدت واسطے منڈی اکھیاں تو ڈر تھی ون ابراہیم علیہ السلام ترن لگے تب باغدہ کدے ویسے فرما دن انی مہاجر الی ربی ذاہب الی ربی سیہدین کدیں ذاہب دا لفظ آیا ہے کدیں مہاجر دا لفظ آیا ہے اہل ہجرت میرے بھائیو اللہ پاک اس واسطے قرآن وچ فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ
اے نال جہاد فی سبیل اللہ بھی ہے بے، اس سے واسطے اس دی اہمیت دا تذکرہ قرآن مجید نے فرمایا، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا، میرے پیغمبر مدینے وچ جیڑیاں عورتاں آئیاں نے، الذی ہاجرنا ماکا، ہاجرنا ماکا، جیڑیاں مکے تو ہجرت کر کے آئیاں انہاں نال نکاح کر گھنو۔ اتنا بڑا درجہ ہجرت دا اللہ پاک نے مدینہ منورہ وچ فراوانی آ گئی ہے، مسلماناں کول مال غنیمت آمن لگ پیا ہے، مال فے بھی آمن لگ پیا ہے۔ اللہ پاک نے فرمایا او میں اتنی وافر مقدار دے تم دتی پیا وا، اے کس کس نو دیونا ہے؟ فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم بغیر حق الا ان یقولوا ربنا اللہ، اے انہوں دیونا ہے جنہ گھر بار چھوڑ دیتا ہے، اپنے کاروبار چھوڑ دیتے، اپنے مکان چھوڑ دیتے، اپنی تجارت دیاں دکاناں چھوڑ دیتیاں، اپنی اولاداں تے جائیداداں چھوڑ دیتیاں، کیڑی گلوں چھوڑیاں؟ الا ان یقولوا ربنا اللہ، ایک کی آنکھ دے ساڈا رب کون ہے؟ کلے آنکھو اللہ کا نام گھننا نے، کلے کلے آنکھو چاہ کہ ہوری نہ اچھا چاہ گھنا ہے۔ اللہ یقولو ربنا اللہ، ایک کیوں پہ ہجرت کریں دن، کیوں گھر چھوڑی بین دن، لوگ انہ گھروں کیوں پہ کڑھیں دن؟ قصور کیڑا کیتا نے؟ قصور کوئی نہیں، ہورتا کوئی قصور نہیں، اللہ ان یقولو ربنا اللہ، ایک یادن ساڈا پالنہار، اچھا کھوچا تھا، ساڈا پالنہار، ساڈا رزق دیوان والا، روزیاں چ وسعت پیدا کرن والا، مصیبتاں نو ٹالن والا، ساڈا مشکل کشا، ساڈا حاجت روا، ساڈا کار ساز اللہ ہے۔ ایک قصور ہویا انہاں کولو، اس دے بدلے وچ گھر بار چھوڑنا پہ گیا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنجو بنجو میرے یارو، جڑا ہک ایک کر کے بن سکدے ہو، دو دو کر کے بن سکدے ہو، جڑی سہولت نال بن سکدے ہو، اے ہن آہستہ آہستہ صحابہ بہندے پے نے اس پاسے، چوری چھپے چھپے بیچارے گھروں پہ نکل دینے، ہاں جی کسے نو رائے تو نپی کھلوتن، کسی کو لو بیوی کھسی کھلوتن، کسی کو لو پتر کھسی کھلوتن، مکے آلے کسی کو لو مال پہ کھس، حضرت صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ کو لو سارا مال کھس گدنے، انہاں کیا تو مکے چاہے ہو، توڑے کول تا شے کوئی نہیں، آج ویندہ پیاں اتنے پیسے توڑے کولن، انہاں فرمایا سارے گنوں چاہ پر میں ویسا تا مدینے ہی، میں سودا کر چکے اپنی جان تے مال تے سب چیزاں دا نبی کریم صلی اللہ علیہ وسلم دینان، اے بہندے پین چوری چھپے کردیاں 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 صحابہ بہندے پینے مکے چو نکلے بہندن، کوئی کس طرح کوئی کس طرح، ایک بندہ ہے تسی کوئی نہ پہنچے ہو سو، میں آکھیا ممپھڑی نے ریٹ اج ہی ہے، سارے آکھنا اسی پٹے نے آج، ایک بندہ ہے او ہن مکے چو ہجرت کرن لگا ہے، انج نہیں چپ چپیتا لگا ونجے، میں آکھدا اس یہ بندہ چپ کر کے لگا ونجا تو پوچھے ہاتھا اس نو کوئی نہیں، پر اس دی غیرت گوارا نہیں کیتا، اتنا حریت پسند ہے، امام عدل و حریت ہے، اے نکلن لگ گئے خاندان دے بندیاں دے نال، تقریباً 12 بندے نال ہجرت کرن لگ گئے، او جبل عمر دے کول اس دا گھر آئی،
جبل عمر ہے نا مکے شریف وچ، اس دے کول اس دا گھر ہے، بننے دی تیاری پیا کریندا ہے، گھروں نکل کے سدھا بیت اللہ وچ آیا ہے، ایک اچھی جئی جگہ تے کھلو کے آدا مکے والےو سارے سنو، خطاب دا پتر عمر اج ہجرت کر کے ویندا پیا ہے مکے دے کہ چودھری نواب خان وڈیرے وچ جرت عمر دا راہ روک کے ویکھو، کلا بیٹھے، خدا دی قسم کمال ہے۔ لکھن والے لکھ دین حرم وچ بیٹھے ہوئے بکے دے بڑے بڑے سنادید تے بڑے بڑے چدراہٹ بیٹھی ہوئی، حضرت عمر رضی اللہ عنہ دا اعلان سن کے کوئی چس کیا بھی کوئی نہیں چس کیا، وہ تیاری کر کے ٹر پے، آہستہ مدینہ مکہ خالی ہو گیا، آہستہ آہستہ بڑے بڑے جلیل القدر صحابہ ٹر گئے نے۔ ہن مکے وچ نامی گرامی صحابہ وچوں بڑے صحابہ وچوں دو رہ گئے، ایک حضرت علی، ایک حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اور ایک امام الانبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم۔ صحابی باقی تا چلے گئے، آپ صلی اللہ علیہ وسلم رہ گئے۔ مکے والے آکھا چلو ہم ہور تا کم کوئی نہیں پیا چلدا، ان تا ادے لگ گئے پیچھے ان رہ گئے، انج کرو اکٹھے تھی ونجو، اکٹھے تھی کہ مشورہ پیا ہوندا، مشورہ کریں دے پین، اس تجویزاں آندیاں پیان، انہاں دی پارلیمنٹ دا اجلاس ہوندا پیا ہے، اس وچ ایک کھلو کے پوائنٹ آف آرڈر تے تجویز پیا دیندا ہے، کوئی وقفہ سوال پیا تجویز دیندا ہے، وہ تجویزاں دیندے پین، اتھے اپنا پروگرام بنیندے پین، انہاں اپنا پروگرام فٹ کر گھدا ہے، سلیکٹ کر گھدا ہے کہ انہاں جڑا تا پروگرام بنا گھدا ہے، پروگرام کی بنیا ہے، مشورہ ہوندا پیا ہے، مشورہ ہوندا پیا ہے، آکھدے نے جی تجویز دیو کہ کراں، ایک آکھدا انچا کرو، حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو مکے چو جلا وطن کر دیو، کہ دوئے ملک چ بھیج دیو، ادے لگا ویسی ساڈی جان تا چھٹ ویسی۔ اس مشاورت اس اجلاس دے اندر ابلیس ایک شیخ نجدی دی صورت چ بیٹھا ہویا، اس آکھیا کوئی نہ ہی غلطی نہ پے کرائے، اکھے کیوں نہ کریے، وہ آکھن لگا اس واسطے کہ اس دی زبان ایڈی مٹھی ہے، اس دی زبان جتنی شیرینی ہے، اے جدے لگا گیا، جس پاسے رخ کر گیا، جس شہر تے بستی تے علاقے چلا گیا، اتھے بن کے زبان اس دی ہومنی تے قرآن رب دا ہومنا ہے، جس نو سنیندا گیا لوگ گرویدہ ہوندے بیسن، پتے جتھا بنا کے تہاڈے تے حملہ آور ہوئے سی، غلطی نہ پے کرائے، دعا پیادا چلو اے نہ کریں دے، انج کرو ایک کمرہ چا بناؤ، اس بچائی نہ قید کرو، اس کمرے دے بارو بھی دیوار چا بناؤ، نہ کوئی دروازہ نہ کوئی کھڑکی نہ کوئی روشن دان رکھو، نہ کوئی آبے تے نہ کوئی بندے آپے اتھے ٹکے راسن، نہ پانی مل سی نہ کھانا مل سی، آہستہ آہستہ ختم تھی ویسن۔ اس آکھیا اے غلطی بھی نہ پے کرائے، ابلیس آکھیا اے غلطی بھی نہیں کرنی، آکھے کیوں نہ کریے، بند تھی ویسی تو ختم تھی ویسی، اس آکھیا نہیں اس دے جڑے یارن، اے نبی ہے، سیاسی لیڈر نہیں، اے اللہ دا نبی ہے، انہاں دے جڑے صحابی نے او اے ہو جائے لوگ ننے کہ انہاں دا نبی گرفتار ہوئے تے سکھ نال بیٹھے رمن کوئی نہ، وہ اپنی جانا تے کھیل ویسن،
اپنے نبی نو قید ہونا کدے بھی برداشت نہ کرے سن، اے غلطی بھی نہیں کرنی۔ ابو جہل اٹھا مکے دا سردار، وہ آکھن لگا میں ایک تجویز دیندا، انج کرو اے جتنے قبیلے دے لوگ بیٹھے ہو سارے قبیلیاں چو ایک ایک بندہ جوان چا گنو، اے سارے دے سارے اکٹھے مل ونجن، یک بارگی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے گھر مبارک تے حملہ کر دو، آپ نو صلی اللہ علیہ وسلم نو قتل کر دو، والعیاذ باللہ۔ ان تھی ویسی بد بنو ہاشم ساریاں کولو تا بدلہ نہ گن سکسن، ساریاں قبیلے نال بھیڑ نہ سکسن، بد سارے رل کے دیت ادا کر دے سان، رل کے پیسے دے دے سان، اٹھ دے دے سان، مسئلہ حل تھی ویسی۔ انہاں ادے میٹنگ کی تھی، اللہ پاک نے جبریل امین نو بھیجا، بانج بانج میرے پیغمبر نو من کے دس چا، اذ یمکر بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین۔ میرے پیغمبر وہ ویلا یاد کرن دے قابل ہے، جدو اے بیٹھے تے تدبیراں پہ کریں دن کیا دن یمکرو بک الذین کفروا لیثبتوک یقتلوک او یخرجوک، قید کر سٹو، قتل کر سٹو، مکے چو کڈ سٹو۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم وَيَمْكُرُونَ، اے کافر بھی تدبیراں پہ کریں دن، وَيَمْكُرُ اللَّهُ، اے تدبیر پہ کریں دن، تین مارن دی او پیا کریں دا بچامن دی، تے جس نو رب رکھے اس نو کون چکھے۔ اے آیت قرآن دی آ گئی، جبریل امین آ کے دس دیتا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو، اللہ پیاکھ دینے گھروں نکلو۔ او ہن آئے کھلو تین بار میرے نبی دے گھر دا محاصرہ کر لیا نے، ادو حکم آ گیا ہے گھروں نکلو، فرمان لگے جبریل نو، ادو آکھدا گھروں نکلو، ادو آکھدا ان بارو آئے کھلو 300 سنادی دے قریش، ہم میت رجل من سنادی دے قریش، تلوارہ گھن کے کھلوتے نے، ادو آکھ دے بار ان کھلوتے نے، آکھ دے گھروں بھی نکلو، اکھے ہاں ہاں تسا بار تا نکلو، تے ایک مٹھی چا بھرو مٹی تے ریتو دی، تے بار نکل کے سٹ گھتو انالے پاسے، اکھے میں ہدے وگیساں ہدے بھی کھلوتن، ہدے بھی کھلوتن، ہدے بھی کھلوتن، فرمایا ای سٹنا تو سٹا کم میں تے انا کرنا اچھا اچھا، اے اللہ دا کم میں تو خالی بگا دے منی، اے مٹی بگاؤ ریت بگاؤ تے پڑھ دے بنجو یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على اکثرهم فهم لا يؤمنون انا جعلنا فی اعناقهم اغلالا، اگو آندہ وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فہم لا یبصرون۔ پڑھ دے بنجو میرا پیغمبر کہ بنسی بصیرت اگے کوئی نہ نے، جملہ ذہن چ رکھا ہے، بصیرت دا اگے کوئی نہ نے، اکھیاں نال پہ تکین دن تے اے تو وگیندا ویسے تے پڑھدا ویسے تا لا یبصرونا، اساں بصارت بھی لے لیساں تے انج انے کرساں کہ آخر تک انے ہی ٹکے راساں۔ آج بھی لوگ ہوندے کرسیاں چھوڑ چاہیے، اللہ دے نبی آن دیتے ہیں، کئی آدن بتیاں بجھا سٹو جی، آ گئے وہ تاج والے، ہاں بتیاں بجھاؤ، اکھی لوٹو چا، نہ نبی انا نظر آیا نہ نبی انا نظر آیا، اتھائیوں
وہ اتھیں نبی کریم صلی اللہ علیہ وسلم اتھوں نکلے نے اپنے گھروں ہن بہندا بننا کیڑے پاسے وے بہندے کیڑے پاسے پے من مسلمانوں ذرا تکائے او تکائے تکن والےو خدا تہن بھی اکھی چا دے وے دیکھو اللہ دے نبی کاشیانہ نبوت چو نکلے تے سدھے ادھے بہندے پین جتھے ابو بکر دا گھر اے دنیا دے مسلمانوں سارے انو حکم جبریل نو حکم نبوت دے دروازے تے ون میکائیل نو حکم نبوت دے دروازے تے ون حضرت عمر نو حکم نبوت دے دروازے تے ٹر کے ون عثمان نبوت دے دروازے تے ٹر کے ون علی حق دا ولی نبوت دے دروازے تے ٹر کے ون حسنین کریمین نبوت دے دروازے تے ٹر کے ون جو معاویہ بن ابی سفیان جو نبوت دے دروازے تے ٹر کے ون جو سارے انو حکم نبوت دے دروازے تے ون جو ہجرت دی رات میرے رب نے آکھیا او میرا نبی اپنے گھروں نکل ابو بکر دے گھر ٹر کے ونج میں دنیا نو دسنا چاہتا اس کائنات اس دھرتی دے اتے اگر میرے نبی دا کوئی سچا رازدار ہے تو وہ صدیق اکبر ہے میرے نبی ٹر کے گئے نے حضرت صدیق دے دروازے تے او تا پہلے تیار بیٹھا ہی حکم مل گیا بلکہ مستدرک حاکم اٹھا گنو روح المعانی پڑھو علامہ آلوسی رحمت اللہ علیہ لکھ دینے حضرت جبریل امین کو لو پوچھا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جی اللہ حکم تا دیتا ہے کرو نکلو تے ہجرت کرو ہجرت دے سفر میرے نال ہم سفر کون ہو سی حضرت جبریل امین نے فرمایا تو ہاڈی ہجرت دا ہم سفر ابو بکر ہو سی اس منتخب کیتا تے جس نو او منتخب چکرے اے دنیا ٹوٹ سکتی ہے آسمان ٹوٹ سکتا ہے زمین پھٹ سکتی ہے سورج بے نور ہو سکتا ستارے جھڑ سکتے ہیں قیامت آ سکتی ہے خدا دی قسم ہے نبوت تے صداقت کدے جدائی نہیں پہ سکتی اللہ دے پیغمبر بہندے پہنے اتھے تے تیاری ہوئی پئی ہے ٹر پہنے رات بالکل تاریکی چھا گئی ہے اندھیرا چھایا ہے نکل پہنے مکے تو 4 کلومیٹر دے فاصلے تے غار سور کھلوتی ہے او پہاڑی اس دے اتے ایک غار پتھر دے اندر ہے بندہ انجے اس وچ داخل بھی نہیں تھی سکدا لیٹ کے اندر بننا پہندا ہے اتھے تک بننا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن بیندے پینے نال ابو بکر اٹھاؤ حدیث دیاں کتاباں حضرت ابو بکر نال بیندے پینے کدے اگے تھی ویندن کدے پیچھے تھی ویندن کدے کھبے تھی ویندن کدے سجے تھی پیون نبی کریم صلی اللہ علیہ وسلم پوچھ دیں ابو بکر ہی کے پیا کریں دائیں کدے اگے کدے پچھے کدے جنوب کدے شمال فرمان لگے اللہ دے پیغمبر ٹر دا بہندہ ہوندہ خیال آندہ متا کدیں دشمن پچھے نہ آندہ پہ ہوئے پچھے ہو بہندہ بات خیال آندہ ہے کدیں کھپے ہو نہ آندہ پہ ہوئے ادھے ہو بہندہ بات خیال آندہ ہے سجے ہو نہ آندہ پہ ہوئے ادھے ہو بہندہ دل چرا دائی اگر رستے چل دیا کوئی دشمن کے پاسوں بھی حملہ کرے نبوت بچ بنجے صداقت قربان ہو بنجے بیندے پہنے پہاڑی آ گئی ہے میرے پیارے پیغمبر محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم دے ریشم نالوں زیادہ نرم پیر اے میں تن سمجھاؤن واسطے آکھیا ورنہ میرے پیغمبر دی نبوت دے طلبیاں دی نرمائی دے الفاظ ہی کوئی نہیں بندہ تعبیر کرے اے اتنے اچے پیران دے طلبے نے جبریل امین معراج دی راتی آندن گھنن واسطے آندن اج میرے نبی نے عرشاں دا مہمان بننا ہے جبریل آئے نے
میرے نبی ستے ہوئے نے صلی اللہ علیہ وسلم آرام پہ فرمیندے نے حتیم دے اندر ستے پے نے اللہ آکھیا جبریل امین فرمایا اللہ پاک نے ونج جبریل میرے پیغمبر نو گھن کے آ پر انج کرے میرا نبی ستا پئی ونج کے انجے نہ پیا جگائیں اپنے نورانی پر میرے نبی دے قدماں دے تلویاں نال لائے اتنے اچے تے اعلیٰ تلوے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے جڑی زمین تے لگ دے ویندے ہوندے میرا رب آکھدا لا اقسم بہذا البلد اللہ اس زمین دیاں قسماں چامن لگ پوندا ہے او زخمی تھیمن لگ پین زخمی پہ ہوندے عاشق صادق محب میں غلط لفظ آپ کیا محب صادق تسی بھی یاد رکھ کے نو صحابہ نو نبی نال عشق نہیں آکھیا کرو محبت آکھی کرو کہ آئی محبت محبت یہ لفظ عشق بدنام جا لفظ ہے سمجھو ماں نال بندے نو عشق ہوندا کہ محبت ہوندی محبت ہوندی او چونکہ ہستی ہے جی ماں اے ہستی تو پھر ساری کائنات دی اعلی ہستی ہوئی نا اتنے لفظ کیڑا استعمال کیتا کرو جی محبت اے محب صادق سچا محب محبت کرن والا اس ویکھیا پیر زخمی پہ تھین دن برداشت نہ کر سکا آدھا اللہ دے نبی سوار ہو بنجو ابو بکر سواری تک کوئی نہیں سواری تک کوئی نہیں کیڑی شہید سوار تھی بنیا اپنے کندھے اگے کرندہ اللہ دے نبی اور کوئی نہیں تا ابو بکر سواری ہے میں آدھا خدا دی قسمیں ایک سواری آئی ماں حلیمہ دے کول بھی جس تے میرا نبی بچپن چل کے گیا آئی اس تے سوار ہو کے گیا آئی میری ماں حلیمہ دی سواری بھی بڑی آلہ آئی کدے وقت ہوئے تو ہم سنے سا ڈاچی آلی گل بھی لیکن آج جڑی سواری رب دتی نا سواری بھی آلہ سوار بھی آلہ کندیاں تے چایا غار سور تے چڑھا بیندہ بعض روایات چایا آکھن لگے من پیاس لگی ہوئی ہائی بڑی سخت پر توہن چایا اللہ دی قسمیں تہاڈا وجود میرے وجود نہ لگا تا پیاساں مک گئی میرے نبی دے ہاتھ مبارک سینے تے لگ بننا خدا دی قسم بھوک بھی مک ویندی پیاس بھی مک ویندی اللہ تاثیرہ رکھے میرے نبی دا او اٹھے گئے نے بن کے غار دے دہانے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے ہم سفر دے نال وہ آدن اتھے مکانہ کا یا رسول اللہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تساں کھلو وہ انا ادخلو میں داخل تھیندا اندر متا کوئی موزی نہ ایٹھا ہوئے تو ہم تکلیف نہ چا دے وے پہاڑ دے ہویا پھر غار اندر گئے نے دیکھیا غار چ مختلف قسم دے سوراخ نے اپنی چادر پڑیندا ویندا تے ایک ایک کھڈ بند کریندا ویندا سوراخ بند کریندا ویندا کریندیاں باقی تا بند تھی گئے دو رہ گئے نے اپنی کھریاں چا لیندا وچ آدا انزل یا رسول اللہ آون جو اللہ دے پیغمبر چونکہ رات دا سفر ہے پیدل سفر پہ ہوندا مت پہاڑی پہ چڑھ دینے نبی کریم صلی اللہ علیہ وسلم اتھے پہنچے نے ایک گل وچوں میرے کولوں رہ گئی آئی جدو گھروں نکلن لگے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے اپنے چچا زاد بھائی سیدنا علی المرتضی آخو رضی اللہ تعالیٰ آپ نے بلایا میرے بھائی
میرے بستر تے سائیں منج ان لوگاں دیاں امانتاں نہیں اے امانتاں انہاں دے حوالے کر گنے اور میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا بھائی علی خوف نہ پیا کریں اے مشرک ساری رات بھی کھلوتے رہے تیرا کچھ نہیں بگاڑ سکدے مسلمانوں ہوں ذرا سوچائے ہیو جیا ٹائم ہوئے پار لوگ تلواراں گھن کے کھلوتے ہومن قتل دے ارادے نال کھلوتے ہومن تے اندر بستر تے نیندر آ ویندی ہے تے تسی وی جڑے ستے پے ان تے چا کھچا نیندر نہیں آمدی خوف نیڑے نیندر نہیں آمن دیندا میں آکھدا اے حیدر کرار شجاعت دا بادشاہ دے بہادری دا امام ہے شجاعت حضرت علی دے گھر دی لونڈی ہے رضی اللہ تعالی خدا دی قسم ہے حضرت علی فرمیندے نے جتنی سکھ دی نیند اس دن میں رات نو آئی ہے کدے نہیں آئی میرے نبی دی زبان تے اتنا یقین ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ اتھے بات کئی لوگ غلابے تے حاشیے چڑھیں دن جی علی افضل ہے علی اولا رضی اللہ تعالی کہ بستر نبی تے سویا میں آدھاؤ میرا بھائی علی اس واسطے افضل ہویا علی بستر نبی تے سویا اے بھی عظیم ہے جڑا بستر نبی تے سویا تے جس دی گود بستر نبی بنی او عظیم ترین ہے او عظیم آنکھو چاہ او عظیم ترین تے جس تے بستر تے 9 سال میری ماں عائشہ ستی ہے 9 سال میری ماں اس بستر تے ستی ہے بس او میری ماں عظیم ترین ہے اتھے پہنچے نے حضرت ابو بکر صدیق نے ایڑیاں رکھ دیتیاں میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سر چا رکھا حضرت ابو بکر صدیق دیاں رانا تے آپ استراحت فرما گئے نیند آ گئی ہے نیند جو آئی ہے آپ حضرت ابو بکر نو کسی شے نے ڈنگے آئے ہاں جی ڈنگ مارے آئے تکلیف ہوئی ہے درد ہو جائے لیکن با اپنی ٹنگا نو حرکت نہیں دیتی کدیں میرے نبی دے آرام وچ خلل نہ بنجے لیکن اکھی وے پیاں اے بس وچ نہیں ہوندیاں بے بس ہو کے بہ پیاں تے آنسو دے نکلا تا گرم گرم آنسو میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی رخسار نبوت تے گریا مسلمانوں بڑے لوگ روندے ہو سن اوئے ہوئے 50 منٹ ہو گئے وہ کا خیال ہی کوئی نہیں کیتا اس پاسے چلو بہرحال باقی انشاءاللہ آئندہ انشاءاللہ زندگی باقی ملاقات باقی